ادھر آ گئے، ندیم صاحب وی آ گئے۔ شکر خدا کرو، مہ رحمان آ گیا، تقسیم کرنے نعمتیں۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو بھئی ہماری آج کی صبح سحری کا ٹائم ہو گیا ہے جی، ماشاءاللہ 2 وج کے 10 منٹ ہو گئے نیں۔ ایہہ دیکھیں، 2 وج کے 10 منٹ ہو گئے نیں۔ تے ہن میں لگی ہاں جی آٹا گنھن۔ میں کہیا آٹا گنھنی آں تے جو وی بھین بھائی میرے چینل تے نویں، لائک کر لین، سبسکرائب کر لین اور شیئر کرن زیادہ توں زیادہ۔ جو وی روٹین ہووے، گھر دا کم ہو گیا، سب بھین بھائیاں نال شیئر کراں گی۔ تو ہن میں تھوڑے جیہے برتن پئے رات دے دھون والے، اوہ دھوواں گی، کیونکہ رات میں برتن نہیں دھو سکی، تھکاوٹ اینی ہوئی سی۔ کل کپڑے بہت زیادہ دھوتے سی اور روزہ رکھیا ہویا سی، تے اس واسطے نا میرے کول برتن نہیں دھوتے گئے، بخار ہو گیا، فیر میں اس واسطے دھوتے نہیں۔ میں کہیا چلو صبح دھوواں گی۔ ہن آٹا گنھاں گی اور پہلے میں برتن اکٹھے کراں، فیر میں گنھدی ہاں جی۔ مما جی گوندھ رہی ہیں آٹا۔ ہاں جی، میں آٹا گنھن ڈئی اور اقرا میرے نال ہی اٹھ گئی سی، ماشاءاللہ روز ہی اٹھ جاندی ہے۔ تے آٹا اگے میں صبح رات گنھ کے رکھ لیندی سی، تے رات میں گنھیا نہیں۔ چل میں کہیا ہن گنھ لیندی ہاں۔ دھو رہی ہیں برتن۔ ہاں جی، برتن بس چاہ والے پئے سی دھون والے، رات میں دھوتے نہیں، جیویں میں دسیا وی رات تھکاوٹ زیادہ ہو گئی سی، کیونکہ روزہ وی رکھیا سی اور کم ماشاءاللہ کل کافی کر لیا، پر کپڑے کافی زیادہ دھو لئے سی۔ اور فیر رات میرے تے ہمت ہی نہیں سی ہے افطاری کر کے، حالانکہ افطاری کر کے کھانا کھادا ہوندا بندے نوں چاہیے کہ جسم چ طاقت ہونی چاہیدی ہے، تے جسم چ ایویں طاقت ہی نہیں ہوندی، افطاری کری دی ہے نا۔ تے فیر اس توں بعد میرے کول کم ہی نہیں ہے، برتن رہ گئے دھون والے رات۔ میں کہیا چل صبح دھو لاں گے، تے ہن میں کہیا جی برتن پہلے دھو لواں چاہ والے، اک سائیڈ تے روٹی بنا لاں گے اور اک سائیڈ تے میں وی چاہ رکھ لواں گی۔ کپڑے دھوتے جیہڑے کل دے، اوہ میں لاہ کے رکھے ہوئے سی، میں کہیا اوہناں نوں تہہ لا کے نا تے صندوق چ رکھاں۔ صندوق نوں کل پانی پونی ماریا سی، صاف کیتا اوہنوں وی، بارش دا پانی پیا سی۔ ہن میں کہیا تہہ لا کے وچ رکھدی آں، فیر کردی آں گھر دا کم جیہڑا ہیگا۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال ہے؟ جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں۔ اگے کی، سلام دعا لے تے لئی آ۔ میز نا سارا ہی ہلن ڈیا وا تے میں کہیا اوہ نا سالن بناواں تھلے آ کے یا روٹی پکاواں تے چلھے جا۔ اوہ جیہڑا ہوندا نا ایہہ کہ اگلے بندے نوں مائیک پھڑ کے ہلا ہلا کر دینی کہ اوہدی بڑی خوشامد، ایہہ اوہ، ایہہ ہوندیاں اتوں تعریفاں۔ دلوں تعریفاں کرنیاں چاہیدیاں۔ دلوں، دل دی گہرائیاں چوں کرنیاں چاہیدیاں، جیہڑیاں کسے نوں لگن نہیں۔ ایہہ کچھ کر کے دوو اج، اگے صبح اینا وڈا نقصان ہو گیا۔ اوہ کی نقصان ہو گیا؟ گھیو ڈبے چ پان لگی، بس پتا نہیں لگا، اوہ ڈبا ہی مدھا ہو گیا۔ نظر آ رہیا۔ ہاں، کنا ہی ڈل گیا سگوں گھیو۔ آہ ہلن ڈیا نا، بس ایتھے رکھ کے تے اوہ ڈبا ہی کھسک گیا، سارا ہلدا پیا۔ ڈبا کھسک گیا۔ صبح جدوں سحری دے ٹائم لائٹ بند ہو گئی تاں بالکل شرم حیا نہیں آئی بند کرن لگے۔ حالانکہ سحری ٹائم بندے نوں نہیں کرنی چاہیدی وی روزے the time ہے تے، لیکن نہیں، اوہ اج کل دے مسلمان اس طرح دے ہی نیں۔ پہلے مسلمان چنگے سی؟ پہلے تاں لوک چنگے سی نا، محبت پیار والے ہی لوک چنگے سی۔ تے ہن جیہو جیہا دور جا رہیا، جیہو جیہے ہن لوک آ، ہن صحیح نہیں ہے۔ ایہہ دیکھو، اس ٹائم روزہ رکھنا ہوندا ہے، نماز پڑھنی ہوندی، قرآن پاک پڑھنا ہوندا، لائٹ بند کر دیندے۔ اوہناں نے دیکھنا وی سحری کھا رہے آ یا کی کر رہے آ، لائٹ بند۔ نہ پکان دی، نہ کھان دی۔ صبح اوہ وی آٹا گنھیا میں، لوگ شروع کیتا، آٹا گنھیا، برتن دھوتے اور چاہ رکھن لگی، لائٹ چلی گئی۔ اور گیس ہے جیہڑا بہت ہی ہلکا ہلکا آ، مساں ہی وی روٹی بس کچی پکی بنی ہے۔ تے نھیرے وچ ہی اج سحری کیتی ہے تے لائٹ بند سی، اس کر کے اسی ویڈیو وی نہیں بنا سکے۔ تے ہن میں کہیا جیہڑا کم آ گھر دا اوہ تے کریے۔ ہن نھیرے وچ گھیو ڈلا نا میرے کول، نھیرے چ نقصان ہو گیا۔ اتوں بدل ہوئے آ، موسم خراب ہے۔ رات وی ہلکی ہلکی بوندا باری، ہلکی ہلکی بارش۔ بدل فیر ہو گئے آ تے ہن اللہ نہ کرے بارش ہووے، کیونکہ گندم پکی ہوئی ہے، کساناں واسطے تے بہت اللہ معاف کرے مسئلہ بن جاندا ہے، روزی رزق دا مسئلہ بن جاندا ہے۔ ایہو ہی تے ہن دن نیں کٹائی کرن دے، کیونکہ فصل پکی ہوئی ہے۔ انسان دیاں کیتیاں انسان دے اگے آندیاں نیں۔ ہو سکدا ہے، انسان تے غلطیاں دا پتلا ہے جی، غلطیاں انسان کول ہو جاندیاں، ایہدے وچ کوئی شک نہیں ہے۔ تے اللہ تعالیٰ اس نیک مہینے صدقے ایہہ تے فیر انسان سب نوں معاف کرے۔ ایہہ تے انسان نوں پتا ہے غلطیاں دا پتلا، اوہنوں پتا میں تے غلطیاں دا پتلا، میں غلطیاں کراں گا۔ بس اوہ پتا نہ لگدا، غلطی ہو جاندی انسان کول۔ کئی جان بجھ کے کردے آ تے اللہ معاف کرے، نہیں کرنی چاہیدی۔ تو جی ہو گیا پکا کم۔ تیل ٹھوک تا اور بند ہو چنگی طرح، دوبارہ ہلے نہ پھٹا۔ اچھا جی۔ ہاں جی۔ نہیں لگن ڈیا۔ لگ جائے گا۔ دراصل سائیڈ بیٹھا نا، تھوڑی نہیں چلدی۔ ایہہ اگے وی کیل ٹھوکیا سی ایتھے جیہڑا نکل گیا۔ اگے وی کیل لگا سی مینوں، تار پھڑاؤن گیا سی۔ لا رہی اے جی جھاڑو، کہندی میں لانا مما جی جھاڑو۔ میں کہیا چل میں لاندی، کہندی جی میں لانا، میں کہیا چل توں لا لے۔ تسیں ریجھ پوری کر لو جی جھاڑو لا کے۔ اور رہ گئے نیں 2 دن ایہناں دے آن چ رزلٹ۔ 31 تاریخ نوں رزلٹ اے، جمعے والے دن۔ دو رہ گئے چھٹیاں، گھر بہت تنگ کردے بچے۔ منیب بہتا تنگ کردا کہ منیب چھوٹا وا، اقرا فیر اینا تنگ نہیں کردی، اوہ زیادہ تنگ کردا اے۔ تے جی فیر 2 دن رہ گئے آ، 2 دن ہور انجوائے کر لو چھٹیاں۔ فیر جیویں رزلٹ آندا وا، کورس مل جائے گا، فیر تسیں اپنا سکول دی کرنا تیاری۔ جی بارش آ رہی اے، شروع ہو گئی اے ہلکی ہلکی۔ ہور برتن تھوڑے جیہے پئے سی، میں کہیا فٹافٹ دھو لواں۔ شروع ہو رہی اے۔ اللہ رحمت دی بارش۔ رحمت دی بارش کرے تے اللہ کولے بارش نہ ہی آوے، چنگی گل اے۔ ساڈیاں چھتاں وی کمزور نیں۔ صحیح گل اے۔ ایہہ دعا کردے کہ اللہ سوہنا بارش نہ ہی، بس بہت اے جنی کو پا دتی نا، اتنی بہت۔ لیکن اوہدی مرضی اے، اوہ مالک اے، اوہ بہتر جاندا اے جو وی کردا اے بندیاں دے حق چ۔ ہاں جی اقرا، مما کدھر؟ مما آنٹی کے گھر گئی ہے، آنٹی روبینہ کے گھر۔ اچھا جی، میں کم توں فارغ ہو کے آیا تے آندے نوں ایتھے محفل لگی ہوئی اے، ایہہ کی ہو رہیا؟ چھولیاں دی کلاس۔ اچھا، ایہہ تہاڈی ذمہ واری؟ نہیں۔ مما کہہ کے گئی تھی، میں کل کر لینا۔ چلو، چلو، کرو، کرو۔ یا ہن بنانا جی سالن، شام دی افطاری دا کہندے نے سامان تیاری کردے پئے آں۔ چھولیاں لین تاں پر خالی نکلن ڈیا، زیادہ دانے اینے نکلن ڈئے، بھریا نہیں ہے نا۔ اور اک دفعہ اگے پکایا سی، اک دفعہ میں کہیا چل فیر پکا لئیے، فیر ختم جلدی ہو جاندا، بس مہینہ کو رہندا وا ایہہ سبزی نا تازی۔ فیر آ جاندے آ اوہ کتے چنے بن جاندے نا فیر پک کے، کالے، سک کے، کالے چنے۔ کالے چنے ہو گئے، سفید چنے ہو گئے۔ ایہہ موسم چ ہوندا وا، سال بعد آندا اے گرمی دے موسم چ۔ میں کہیا چل اک دفعہ ہور پکا لیندے جاندا جاندا۔ ایہہ کی کر رہے او؟ اج ایہہ وی نال لگے بچے وی کڈھن، اور کہہ رہے کہ مما چاول پکا اج۔ اور چاول پکانے آ، تھوڑے جیہے چھولیاں پا لاں گے چاولاں چ، کچھ فیر رکھ لوں گی، کل نوں سالن بنا لاں گے۔ اودھر گئی سی باجی روبینہ دے گھر، طبیعت نہیں صحیح، تے میں کہیا ذرا پتا کر کے آواں گا۔ اودھروں میں فیر ہنے آئی تے میرے آندے نوں اقرا اور منیب لگے سی کڈھن ڈئے سی چھولیاں۔ میں کہیا چلو، ایہہ وی ذرا مہربانی، بچے میرے آندے نوں لگے ہوئے سی، پڑھ آئے سی، عربی گئے سی پڑھن، اور آ کے کچھ کڈھ لیا، کچھ تھوڑا جیہا بس رہ گیا۔ فیر میں کہیا میں بنانی آ چاول اج۔ اچھا جی، میں کڈھن ڈئی سی چھولیاں تے ہن میں چھولیاں کرتا کڈھنا کینسل۔ بس تھوڑا ہی کڈھیا، تھوڑا ہی رہ گیا، کیونکہ میرے ماموں دا آ گیا فون، افطاری تسیں ادھروں کرنی اج۔ تے فیر چھولیاں ہن پکاواں گے جی اسیں کل۔ تے اگر اوتھے جا کے ویڈیو بنی تے بناواں گے، اگر نہیں بنی تے فیر۔ اسیں آئے ہن اپنے ماموں گھر، اودھر افطاری کرن واسطے، کیونکہ میں بنا رہی سی چھولیاں، چاول بنان لگے سی گھر۔ فیر اودھر ماموں نے فون کرتا، کہندا اج تہاڈی نا افطاری ادھر اے، تسیں بیٹا ادھر آنا اے۔ چلو میں کہیا ماموں جی ٹھیک آ۔ میں فیر آن لگی، بس ویڈیو نہیں بنا سکی۔ ہن میں آئی آں تے ہن میں کہیا چلو میں ادھر آ گئے، ندیم صاحب وی آ گئے نیں۔ وعلیکم السلام۔ بس اوہ میں کہیا بھین بھراواں نوں دسن ڈئی آں بھئی افطاری ساڈی اج ماموں گھر اے۔ اچانک ہی دسیا ہونا پہلے۔ ہاں جی، اچانک ہی بس اوہناں نے فون کیتا، میں چاول بنان لگی سی چھولیاں والے۔ تے ماموں نے فون کیتا، کہندا بیٹا تہاڈی افطاری ادھر اے۔ چلو میں کہیا ماموں جی ٹھیک۔ ماشاءاللہ افطاری the time. تے روزہ ماشاءاللہ کھل گیا اے۔ ہاں جی۔ آلے پر بھین بھائی افطاری کرنی اے۔ ایہہ پھلکیاں، پکوڑے اور خربوزہ شربت۔ اور منیب۔ ہن آ گئے ادھروں گھر ماموں گھروں افطاری کر کے، کھانا کھا کے، اور فیر راہ چ دودھ لئی آئے سی۔ کیونکہ سحری واسطے دودھ نال لے کے رات نوں لے لئی دا، اور ایس ٹائم چائے واسطے کچھ چائے بنا لاں گے، کچھ سحری واسطے دودھ گرم کر کے رکھ لواں گے۔ جی بنانے آں چائے۔ دودھ گرم کری دے سی نا، تے اتے اینی موٹی موٹی ملائی آندی سی۔ دودھ وی خالص ہوندے سی، دودھ پینا تے چائے پینی تے چائے دا مزہ وی آندا سی۔ ہن دے دودھ اینے خالص نیں کہ پانی پاؤن دی لوڑ ہی نہیں چائے وچ، اینے پتلے دودھ نیں، خالص کہہ رہی آں۔ بس کی کریے، ہن گزارا تے کرنا۔ جیہو جیہے ہن بندے ہو گئے آ نا، جیہو جیہے اج کل دے لوک نیں، اوہو جیہیاں چیزاں نیں۔ پہلے بندے وی اچھے سی، لوک اچھے سی، محبت پیار والے سی، اور چیز وی خالص ملدی سی، تول چ فرق نہیں سی آندا۔ تے ہن تے چیز لین جاؤ تے پہلے تکڑی وچ اوہناں نے فرق پائے ہوندے آ جی۔ کلو ددھ وی، کلو چیز، کوئی وی چیز کلو لے لوو تے کنی گھٹ ہوندی اے۔ بس کی کیتا جائے۔ تے جی اسی کردے آں اپنی ویڈیو دا اینڈ، فیر ملاں گے بھین بھائی اچھے جیہے ویڈیو لے کے۔ تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ اور ویڈیو ساڈی فل واچ کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ملک دیکھدے پئے نیں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔